نبی حضرت موسیٰ کلیم فرماتے ہیں میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ دیکھیا، اتھے آبادی نہیں، چک نہیں، کوئی گاؤں نہیں، کوئی بستی نہیں، کوئی شہر نہیں، اے بابا سواری کتھوں لے آکے دے گا؟ تے بابا کو کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے سواری توانو تے لوڑے نا، کی ہویا جے پنڈ نہیں تے میں جتھوں مرضی لے آکے دے ماں تو ہانو تے سواری چاہی دیئے نا۔ اینا کہہ کے بابا اکھیاں بند تے پھر یاد الہی کرن لگ پیا تے اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں نے خیال آیا اے میرے دل چ جھاتیاں پیا مار دے، میں جو سوچنا انہوں کے میں پتہ لگ جاندہ ہے۔ تائیوں نبی پاک نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ، میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دائے اور رب دے نور نال ویکھ دائے۔ جب بابا یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ سواری آ جائے، فرمایا آ جائے۔ حضرت موسیٰ فرماتے نے بدل دا ٹکڑا فضا چھوڑدا جا رہا، اس بابے نے اس بدل دے ٹکڑی نے انگلی دا اشارہ کیتا تے بابا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے لیں ٹکڑے دا ہی بدل دا ٹکڑا آکے زمین تے گھوڑے دی شکل اختیار کر گیا۔ بابے نے عرض کی دی لجے پالا پہ جو سواری آ گئی ہے، اللہ دے نبی فرما دے لیں میں نے پہنا تے بھول گیا، فرمان لگے بابا تو ولی ہے میں نبی آئی، کنیوں کی عبادت کر کے اللہ نو راضی کر لے آئی، 10 کنے کو سجدے کر بیٹھا ہوئے، کنیوں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی، بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے، بابے دیاں چیخاں نکل گئیاں، عرض کر دے نبی اللہ نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال ہے، نہ میری تسبیحاں دا کمال ہے، نہ میری عبادتاں دا کمال ہے۔ فرمایا بابا دا سے شانہ کتھوں لیاں نہیں، عرض کر دے نبی اللہ جدوں میں جوان ہویا ہوں میری وڈیری جی ماں بیمار ہو گئی، میں کچھ نہیں کیتا ہوں، 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا ہوں۔ عرض کی تھی سونیا جڑ ویلی مری ماں ہوتا یا آخری ویلا آیا تے اممہ کہن لگی وے پتر آیا جا ذرا جاندی وری ماں دے سینے نل لگ جاؤ، میں رب نل دو گلہ کرنی آنے۔ عرض کی تھی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا، اممہ نے عرض کی تھی نیلی چھت بالیا میں اپنے پتر تے بڑی راضی چلیاں، عرض کر دی یا اللہ میرے بعد کسے ماں بالیاں دعاواں نہیں دینیاں، میں جاندی وری نوئی کوئی دعا دے چلیاں، 20 سال میں جو مگدی نہیں ہاں میرا پتر لے آکے دیندہ رہے آئے، میں جو کہندی رہی ہاں ایماندہ رہے آئے، میرے بعد نو کسے نے دعاواں نہیں دینیاں، ایک کوئی دعا کرنیاں جویں اے میریاں مندہ رہے آئے تو اے دیاں مندہ عرض کیتی نبی اللہ انی دعا کیتی تو میری ماں دی روح پرواز کر گئی، سمڑے آل والے تو قرب و جوار تو آن والے ہو، مرنا سارے ہمیں دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مرے، نہیں تے پوچھو کسے اس کو لوگ دی ماں مر گئی ہے، کو نکرے بے کے روندہ ہوئے نا تے لوگ کہندے نے انج روندہ جی میں ماں مر گئی، او نکرہ چا بے کے روندے جنہ دیا ماں مر جاندیاں۔ چند دن پہلے میرے کو لے کے بابا جی بزرگ بیٹھے تھے، میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری؟ کہنے لگے آسی صاحب اپنی تے غربت چے گزر گئی، اور پتر جوان ہوئے تھے، کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا، تے اللہ نے بڑا ہی فضل کر دی تا کوٹھیاں بھی آگئیاں تے کاراں بھی آگئیاں۔ میں کہا بابا جی زندگی دی کو تمنا ہوئے، کہنے لگے نہیں آسی صاحب اللہ دا بڑا ہی فضل ہے، تے آنکھ وچ موٹے موٹے اتھرو، میں کہا بابا جی روندے کیوں؟ تے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی تمنا نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے ہن ماں ہوئے نا، کدے ہن ماں ہوئے نا، میں تے جدوں ماں دا ذکر چھڑے عید دن آنے نے تے جا کے قبرستان ویکھیا جے، ساری دنیا نے عید منا دیا تے خوشیاں منا دیا ہونا ہے، وہ جنہ دی ماما ٹر گئیاں نا انہاں قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے ہونا ہے، دعا کریا کرو ماں نہ مرے، اے ماں نہ مرے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ جدوں اس ہستی ول گئے نا جنوں ماں کہندے نے، ماں دی قدر سو بچے نو پوچھ، او جڑا کرنی دی دوپہر ویلے ستا ہوئے نا تے ماں گندا چ پھٹیا جے دوپٹا بچے تے دے دے تے بچے نو انج لگدا جویں خدا دی رحمتاں چھا کر دیتی ہے، اس بچے نو پوچھو ماں دی قدر کی ہے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے نے ماواں والے ماواں والے ماواں دے کلے
سے فریاد لے جاندے آئے پر مویا ماں والے رو رو آپ آئے چپ کر جاندے اے مویا ماں والے رو رو آپ چپ کر جاندے ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے نبی کریم دا خون نکلے روندیا روندیا نبی کریم کعبے بھی اندر آ گئے سارا دن کعبے ولوے کہ کملی والے روندے رہے شام دا ویلا چاچا میر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دھاڑا مار کے رو پئی کہن لگی اج کعبے کھل گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئی چاچے دا خون کھولے آئے جاکے ابو جہل دے سرج کمان ماری او دا سر پاڑ کیا کہ کملی والے نو پڑھ کے سینے نہ لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ آندا لوگی میں نو یتیم سمجھ کے نہ مار دیں آج کدے میری بھی ماں زندہ آندی انج کلیاں نکراج بے کے نہ روندا پر میں کی کراں جے میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ٹر گئے نے دلدار دلاں دے تے وطنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے تے کنڈ دیتی جد یاراں نبی موسیٰ علیہ السلام فرما دے میں سواری تے بیٹھ کے کوہ طور تے آیا تے عرض کی تیو ولی تے میں نبی انہیں مرتبہ دیتے نہیں بدلان دے ٹکڑے زمین تے بلا لیں دے اللہ فرما موسیٰ تو اس گل تو حیران انہیں بدل دے ٹکڑا زمین تے بلا لیں فرما کہ دیو بابا دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے میں بابے دی اے بھی گل مان لینی کیونکہ بابے وال نہیں پیا ویکھدا میں تا ماں دی دعا وال پیا ویکھنا وہاں بنی اسرائیل دا پتر کدے ماں بھی خدمت تے بنے ولی آج بھی ماں دعا دے تے پتر کرے خدمت تے میرا خیال ہے پتر تے آج بھی ولی بن سکتا ہے پر کوئی دعا لین والا بھی تے ہووے نا کوئی دعا دین والی بھی تے ہووے نا گرامی قدر حضرات یہ تا ہو گیا نا موسیٰ علیہ السلام دے دور دے ولی ایک گل سن لو نبی پاک دی امت دے ولی دی یہ تے اتنا طویل عنوان ہے کہ کئی راتاں درکار ہیں میں ماں دے صرف تعارف واسطے کہ ماں کیسی پاکیزہ تے پاک ہستی ہے نوجوانوں میرے نبی جدو مدینہ طیبہ ہجرت کر کے آئے نا تے نبی کریم نے ایک دن صحابہ نو عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ مدینہ دی سیر کر کے آئیے مدینہ طیبہ تو باہر آکے مشرق وال چہرہ انور کیتا اپنی قمیض تے بٹن کھولے تے نبی پاک سینہ تو کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس لے رہے صحابہ بیخ دے رہے اگلے دن پھر عصر دی نماز پڑھی تے فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئیے اسے مقام سے کھلو کہ مشرق وال چہرہ انور قمیض تے بٹن کھولے سینہ تو کپڑا ہٹایا لمبے لمبے سانس میرے نبی لے رہے تیسرے دن نہ رہا گیا تے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی کملی والیا ادھر کی میرے نبی فرما انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرما ادھر مشرق چ یمن دا شہر تے یمن دے شہر چک محمد دا دیوانہ واسد آئے اتھے آکے کھلوما تے نفس الرحمن من الرحمن دی خوشبو آندی ہے تے اپنے تے توڑے سیال کوڑ دی پنجابی زبان دا ترجمہ کرا تے میرے نبی فرما میں اتھے آکے کھلوما منو عاشق والو ٹھنڈیاں ہواما یاندیانے صحابہ نو خیال آیا کملی والے آ تیرے پیچھے پتر تے اساں قربان کر چھڑے تن من دھن دیاں قربانیاں اساں لگائیاں مکہ چھڑ کے مدینے اسی آئے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہو عرض کی تھی یا رسول اللہ کون ہے او کون ہے یا رسول اللہ قولیں دیوالی نے فرما دیاں راتا جا کے گزر دیاں نے او دے
دن روزے چ گزردے نے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرماؤ دے جسم تے برس دی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ جدو لوگ روندے نے اور حسد آئے جدو لوگ حسد نے اور روند آئے عرض کی تھی سونے ہور نشانی کی ہے فرمایا دنیا دیا گلیاں چنو جاندہ کوئی نہیں آسمان دیا گلیاں جب فرشتے گلائیوں دیا کر دینے عرض کی تھی کملی والی آئی ایڈا عاشق مدینے کیوں نہیں ہوتا میرے آقا فرما دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیا خدمتہ پیا کر دائے عرض کی تھی کملی والی دانا کی ہے فرمایا دانا خواجہ اویس کرنی عرض کی تھی کملی والی آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کہ میں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڑا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بے جاؤ مدینے خبر ہو جاندی او مدینے بیٹھا یمن بیٹھا میرے نبی مدینے بیٹھو دیا خبران دیتی جا رہی ادھر شام نو خواجہ ویسے کرنی جدو یمن اونٹ چار کے گھر آن دے ماں دا نام سی بیدار بی بی اکھاں تو نبی نہیں سن تے روز ماں دے قدم پکڑ کے نا تے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھنا نہیں سمجھے آج دے پتر نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جاندہ انہیں ویکھن نبی جانا پوچھ دا ماں کو نوے اماں اجازت ہوئے نبی ویکھا تے ماں نے روز کہنا نہ جامی وے پتر آج تو ٹھڑ گئی ہوں میں مر گئی بینو کون سوالے گا نہ جامی ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جانا میں گل سنا دے میں 2 منٹ ساڑھے سیال کوڑ دی خطیب ایک بہت بڑے تاریخ چو گزرے نے بزرگاں نے پتا ہوئے گا حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات فرما دے سن جدو میں جلسے تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل الجامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیال کوٹی دامت برکاتم العالیہ ایڈا لمبا میرا نام لکھ دے پر میرے کلیجے ٹھانڈ نہیں پہنی پر جدو ادھی رات ویلے جلسہ موقع کے گھر جامانا تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے جڑے دوست میں جان دے انہوں نے پتا جنہاں نہیں پتا میں انہوں واسطے عرض کر رہا میری زندگی گزر گئی ساری الحمدللہ ہون تک دی 22 سال گزر گئے میں سڑکاں تے روزانہ نبی پاک دے ذکر واسطے دنیا دے ہر خطے چ روزانہ جان دیا میں روزانہ اپنے گھر کدے رات 2:30 بجے آنا کدے صبح 8 بجے کدے 10 بجے سفر دے مطابق رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا میں وڈیریاں مائیاں دھنداں دیاں سردیاں دیاں راتاں وچ گلی وچ بیٹھیاں ویکھیاں نے تے میں پوچھا نا ماں جی رات نو گلی چ کیوں بیٹھے تے مائیاں کہہ دیا حافظ جی منڈا جے کم تو نہیں نہ آیا اجے کم تو نہیں آیا اے جڑی ماں نو اکھاں کڈ کے ویکھ لیندے ہو تسی کدے رات لیٹ آؤ تے اس ماں نو تہاڈے بغیر گرم بستر چ سردیاں دی رات بھی نیند نہیں آندی مولانا یوسف سیال کوٹی فرماندے سن میرے پتر سوتے ہوندے تے ماں جاگدی ہوندی تے آپ فرماندے مجھے دروازے تے ہاتھ رکھنا تے میری امی دی آواز ہوندی ہے جوس با آ گیا ہے نہیں سمجھے میں آسان کر دے ماں بعد لوگ انہوں نے حضرت صاحب کہندے نے ہاتھ چوم دینے پر وہ گھر چ جڑی ان پڑھ کے او پینڈو جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا انہوں یوسف کہنا بھی نہیں آندا او پینڈو جی ماں بس پیار نہ کہندی ہے وے جوس با آ گئے ہیں فرماندے سن ہورے کیڑے پیار نال ادھی رات ویلے جوس با کہندی کلیجے ٹھنڈ پا دیندی ہے تانوں چیما چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب چودھری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون پر رب کعبہ دی قسم جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا ایک واری ماں ٹر کے پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جویں میری ماں بلاندی سی کوئی ماں ورگا بلاوے گرامی قدر حضرات انہاں ماواں دی بولی دی قدر کریا کرو انہیں ویکھن نبی جانا ہے پوچھدا ماں کولوں ہے اما روز کہنا نہ جاویں جے تو ٹر گئے تے میں مر گئی مینوں کون سنبھالے گا ایک دن آپ اونٹ چار کے گھر آئے آپ آگے ماں دے قدم دبا کے روئی جا رہے
کی دیا ماج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دی گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دی دید کر دینے عرض کی دی اماں اجازت دے نبی ویکھاواں آگے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا نوجوانوں ماں نے قدمہ تو پڑھ کے سینے نہ لایا تے امی کہنے لگی رونا جا اجازت نہیں ہے نبی میں خیال انہوں ہور کی چاہی دا سی خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ ماں کہنے لگی بے ذرا ٹھہر جاؤ میں سنیا 4 پیر مدینے جاندیاں لگ دینے تے 4 پیروں دیاں لگ دینے 8 پیروں دا ویلا دینی آؤ کہ نبی مل پہ دے بے خامی نہ ملے اڈی کی نہ وے دیاں رکھی پیچھے ماں پی اڈی کا کر دیا نوجوانوں نے ٹھنڈا پانی دا گھڑا بھریا ماں دے سرانے رکھے آؤ تے کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ میری ماں نو کدھرے تکلیف نہ ہوے نوجوانوں حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ ماں دے نال جڑے ویلے قدم چم کے دوڑ پے ماں دے قدم چم کے دوڑ پے نالے عرض کردنے اما دعا کری سونا گھر میں لے جاوے دوڑ دے جڑے ویلے مدینہ طیبہ والے آ رہے پیراں وچ چھالے پے گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا دوڑ دے مدینے دے قریب آئے نوجوانوں نہ دے قریب مدینے آ کے دیواراں وے کے چیخاں نکلویاں آ کے دیواراں چم دے مٹی چم دینے بڑے روندیاں نبی دے دروازے دے باہر آ کے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اما یا فرما دیا کون ہے عرض کیتی اما جی کو جو ہوما دے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما یا فرما دیا میں کتھوں آیا ہے عرض کیتی اما جی امن چو نبی دا ویس آیا جے سرکار نو بھیجیا جے مدید کرنے آیا اما یا فرما دیا وانے آنے والے نبی دے گھر کوئی نہیں خواجہ ویس روئی جا رہے عرض کر دینے یا اللہ حاضری کیوں نہیں قبول ہوئی اما یا فرما دیا رونا مسجد نبی جی بہ جاؤ نبی آ جاندے نے عرض کیتی اما جی اٹھی کا کی میں اینا بیلا ہی کوئی نہیں پیچھے ماں پہ اڑی کا کر دیا نوجوانوں عرض کیتی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے جے ہو جاؤ میں جاندی واریو بیڑا ہی بیخ جاما جتھے میرا ماہی وسدا ہے مایا شاہ فرما دیا میں پردے چوگی اندر آیا آکے نکیاں چیزاں چمدائے مٹی چمدائے روندیاں باہر نکلے آؤ کہن لگا کملی بالیا بڑی دور تیرا دیوانہ وسدائی ملنے آیا سا ٹر چلے آ میں کچھ نہیں مگدا کوئی عرض کر چلے آ جدو قیامت دیڑایا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں فرما دیا نہ کہہ کے روندہ ہی چلا گیا سرکار اندر آئے نا تے انج بے کے فرما دینے آشا کوئی آیا سی عرض کر دیا تیرا کوئی بیس آیا سی محبوبہ نبی کا پاک رو کے فرمان لگے واہ یا ان والیا آپ ٹر گئے خوشبوہ محمد دے بیڑے ہی چھڑ گئے ہیں سرکار فرمایا جاؤ صحابہ کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ دوڑے خواجہ بیس تے نہ ملے اج شام نہ پئی تے گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہندی ہے اویس آ گئے ہیں تو کھنل بولے ہی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خیاں رو کے قدم پھڑ کے عرض کی تھی اماں جی لگدہ روندی ہیں مر جانا ہے اماں کہنے لگی بے ہویا کیا عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے ماں کہندی تھوڑی دیری اٹھی کلینا سی عرض کی تھی اماں اٹھی کیا نہیں کدھرے ماں طبیعت بنائے ہو جاواں اماں رو کے کہنے لگی رونا تینوں ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے جگ تے رب جی دیا گلاں کر دئی تو ماں دی خدمت کر